السلام علیکم بھاجی۔ بھاجی، اس ویڈیو نوں زیادہ توں زیادہ شیئر کر دیو، زیادہ توں زیادہ لائک کر دیو، زیادہ توں زیادہ پسند کر لو ایہنوں، زیادہ توں زیادہ کر لو کسے نوں جلدی جلدی۔ ہاں، بہت شکریہ تہاڈا۔ ہاں، ویکھدے رہو میرا چینل تے سبسکرائب کردے رہو، تہانوں مولا لگے۔ سعید اجمل صاحب، اینا کچھ تسی میرے واسطے منگا لیا، لیکن مہربانی تہاڈی، کوئی کھان پین نوں سالن ٹائپ وی کوئی چیز اگر۔ لو سر، ایہہ تے کچھ وی نہیں تہاڈے واسطے ایہدے چوں۔ نہیں، مینوں سارے ہی جیہڑے روٹی توں منع کر دیندے، میں جیہدے گھر وی جانا، اوہ کہندے نہیں۔ مطلب کی مسئلہ کی میرے نال؟ دیکھو، مہمان جیہڑا رب دی رحمت ہوندی ہے، اور پہلی واری میرا دل کر رہیا کہ میں اس رحمت توں محروم ہو جاں۔ مہمان نے اپنی قسمت دا جیہڑا کھانا ہوندا، میں آپ پہلے کھاواں گا، فیر میرے بچے سارے کھان گے، فیر گھر دے کھان گے، فیر اک دو ہور مہمان آ رہے، اوہ کھان گے، تے مینوں لگ رہیا کہ میرے مہمان دی قسمت ڈاؤن ہو جانی۔ اک کیلے نال کی فرق پینا؟ ڈوگر صاحب، سیانے اپنا ایہہ گل کہندے نیں کہ کیلے کیلے دے نال گچھا بنھدا ہے۔ اور ایہہ دیکھو، ماشاءاللہ، میری بچی کڈے غور نال دیکھ رہی کہ کڈا بھکھا بھائی آیا۔ لیکن مینوں ایہہ وی ٹینشن ہے، تسی سعید اجمل دے گھر آئے جے، بھکھے چلے جاؤ گے تے مینوں کنی خوشی ہوئے گی؟ سوچو، مینوں بڑا ہی دکھ ہوئے گا۔ تسی میرے گھروں کھان پین توں اگر بغیر نہ گئے تے دکھ والی گل ہے۔ تسی، نہیں، میں سیباں دے وچ دیکھ لو، کوئی خراب سیب جیہڑا ہویا، اوہ سٹنا ہی ہے نا فیر تسی۔ بالکل نہیں سر جی، میں دیکھو سعید اجمل، مینوں گیند دا وی پچھان آ اور گیند جیہڑی اوہ سیب ورگی ہوندی، مینوں اوہدا پتہ ہے۔ اور تسی بالکل صحیح وی کھا سکدے، لیکن باہروں۔ ایہہ تے ہلے صرف پھل آ نا، تسی اس توں بعد اسی انشاءاللہ روٹی وی کھانی ہے۔ اور تسی اگر ایتھے ہی رہے اونی دیر تک تے میں گھر کہہ دینا پچھے کہ بھئی روٹی ذرا لیٹ کر دیو، کوئی گل نہیں۔ ناظرین، میں وی نہیں ہٹنا، میں وی گھراں چ جائی جانا، کتوں نہ کتوں تے خیر پئے گی۔